سیداد شوہر پیراد پیرے، سیداد شوہر پیراد پیرے، میں کیا سیوا کتنا امیرے، او میں کیا سیوا کتنا امیرے، دیت السرا تو عرش اولا تو دیت السرا تو عرش اولا تو سارے دسارا سارے دسارا رتبہ علی دا پڑھنا قصیدہ، حق دے ولی دا پڑھنا قصیدہ، ایک عام والے ایک خاص والے، ایک عام والے ایک خاص والے، جڑا خاص والے سیدہ دلالے، او جڑا خاص والے سیدہ دلالے، نیزے تے چڑھ کے قرآن سنایا، نیزے تے چڑھ کے قرآن سنایا، سب نو پڑھایا سب نو پڑھایا، کلمہ نبی دا پڑھنا قصیدہ، حق دے ولی دا پڑھنا قصیدہ، ہاں جھکیاں میں در تے بڑھ کی سوالی، عزت ملی جگ تو نرالی، عزت ملی جگ تو نرالی، او پہلا کے آخر نیکوں کلندر، پہلا کے آخر نیکوں کلندر، سنگ ہم گئے میں سنگ ہم گئے میں، علی دی گلی دا پڑھنا قصیدہ، حق دے ولی دا پڑھنا قصیدہ، حق دے ولی دا پڑھنا قصیدہ۔